آؤ ذرا رب دے قرآن دے غور فرمانا. اللہ اپنے قرآن دے اندر فرما رہے نے اللہ اکبر اس چیز نو ذہن دے اندر رکھے آج ساڑی معیشت دے اندر کمی کیوں ہے ساڑے گھران دے اندر بے برکتی کیوں ہے اللہ اکبر اسی بحال کیوں نہیں ہو رہے اسی پریشانی ٹینشن دا شکار کیوں رب دا قرآن کہندا فخلف من بعدہم خلف اضاعوا الصلاۃ واتبعوا الشہوات فسوف یلقون غیّا. اور دنیا کائنات دے لوگو اللہ فرماندے نے تاڑے تو پہلے جڑے لوگی گزر گئے نے تاڑے تو پہلے لوگ پکے نمازی ہویا کر دے 5 وقت دے پابند نماز پڑھیا کر دے مسجد دے اندر آیا کر دے او اللہ والے سن. اللہ اکبر ایک گھر دا جی کمان والا سارا ٹبر کھان والا محلہ کھان والا ہندا سی. اللہ اکبر او رب دی خوشنودی دی وجہ کر کے اللہ دی رضا سمجھ کے تے اللہ دی عبادت سمجھ کے نماز پڑھیا کر دے. اس تو بعد والے جڑے آن والے لوگی نے آن والے لوگ نے انہاں دے بارے قرآن کہندا ہے فخلف من بعدہم خلف اضاعوا الصلاۃ. بعد والے آن والے لوگی نمازاں نو ضائع کرن لگ پے نے. اللہ اکبر کبیرہ جے ٹائم لگا تے نماز پڑھ لئیے نہ لگا تے نہیں پڑھی. اللہ اکبر کبیرہ من بعدہم خلف اضاعوا الصلاۃ واتبعوا الشہوات. اللہ جی یہ نمازاں کیوں ضائع کر دینے اللہ فرماندے نے شہوات دے پیچھے لگ گئے دنیا دے پیچھے لگ گئے مال و دولت دے پیچھے لگ گئے اللہ اکبر دنیا دی مصروفیت دے پیچھے لگ گئے اے لوکی نمازاں نو ضائع پہ کر دینے. حالانکہ نماز دی اتنی اہمیت ہے میرے پاک پیغمبر علیہ السلام اس دنیا تو جا رہے نے. حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے آقا علیہ السلام تے اتنی بیماری ہے غشی تے غشی آندی ہے جدوں بھی میرے پاک پیغمبر علیہ السلام نو ہوش آئے ہے ادوں ہی میرے نبی نے ایک کوئی سوال کیتا ہے عائشہ نماز ہو گئی ہے کہ نہیں ہو گئی. اور لوگوں جندہ میں تو کلمہ پڑھی ہے اس نبی نو نماز دا کنا فکر ہے اس پیغمبر نو اللہ دے سامنے سر جھکان دا کنا فکر ہے رب دے سامنے کھڑے ہون دے کنے فکر نے. اللہ اکبر اس پیغمبر دا گناہ کوئی نہیں گا ان دی غلطی کوئی نہیں گی لیکن میرے پاک پیغمبر علیہ السلام نو جدوں بھی ہوش آندا ہے آقا پوچھ دے نے نماز ہو گئی ہے کہ نہیں ہو گئی. اللہ اکبر ان دی وجہ کی ہے امت نو سبق دے رہے نے میرے پاک پیغمبر علیہ السلام لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. او پویا سل دے باسیو اللہ اکبر کبیرہ نبی دی زندگی امتیاں واسطے نمونہ ہویا کر دیئے. کسے بھی موقع تے میرے نبی نے نماز نہیں جے چھڑی کسے بھی موقع تے میرے نبی نے نماز ترک نہیں کی تھی. دسو نماز ہوگی ہے کہ نہیں ہوئی. بار بار نماز دا سوال ہو رہی ہے مہمان آ جاوے نماز ترک نہیں کرنی. اللہ اکبر کبیرہ شادی ہووے نماز نہیں چھڑنی فوتگی ہو جائے نماز ترک نہیں کرنی. اللہ اکبر کبیرہ جنہ مرضی مصروف ہووے نماز ضائع نہیں کرنی. لیٹ سویر ہو سکتی ہے جان بوجھ کے نماز ترک نہیں کرنی. اگر کوئی نماز رہ بھی جائے ان دی قضائی ادا کر دے ہو نماز پڑھنی ضرور ہے اللہ اکبر لیکن معافی کوئی نہیں. میرے پاک پیغمبر علیہ السلام بیماری دی حالت دے اندر بھی نماز پہ کر دینے. ادھروں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے آقا علیہ السلام نے اپنے ہاتھ نو بلند کیتا ہے توجہ کرے آجے اللہ اکبر کئی مرتبہ عنوان سن چکے جے ایمان تازہ ہو جائے. اللہ اکبر کبیرہ کاش کہ میری گل سن کے
کوئی بے نمازی نمازی بن جائے کسے بندے دے تکر اے میری گل پہنچ جائے اللہ اکبر جڑے نمازاں دے اندر سستیاں کرن والے نے آقا فرماندے نے الصلاۃ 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 او میری امت دے لوگو نبی دی گل ایک دفعہ کیتی ہوئی بھی ساڈے واسطے بڑی اہمیت رکھ دیئے اللہ اکبر ایک دفعہ بھی کیتی ہوئی گل میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی اتنی اہمیت دی حامل ہے اللہ نے آکھی ہے جڑے بندے نے میرے پیغمبر دی گل سن کے اندے تے عمل نہیں کیتا اللہ فرماندے نے اس بندے دی مینوں لوڑ ہی کوئی نہیں جدھر مرضی بھڑکدا پھیرے اللہ اکبر کبیرہ او دنیا تے ایویں زندگی گزار رہی ہے جویں ایک مردہ ہوندا ہے اللہ اکبر کبیرہ آؤ ذرا توجہ کرے آجے آقا فرماندے نے میری امت دے لوگو الصلاۃ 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 میں دنیا تو جا رہا ماں میری امت دے لوگو نماز نہ چھڑے آجے نماز ترک نہ کرے آجے نماز دے اندر سستیاں نہ کرے آجے نماز دی کنی اہمیت ہے اللہ دا قرآن کہندا ہے ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقنا ویقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون اللہ فرماندے نے جڑا قرآن ہے ان دے اندر کسے قسم دا شک شبہ کوئی نہیں اللہ اکبر کبیرہ جڑا مومن ہے اللہ کہندے نے مسلمان دی نشانی وے کہ مسلمان نماز پڑھن والا ہوندا ہے کی نشانی ہے مومن دی اللہ فرماندے نے الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ او مومن نمازاں نو قائم کرن والے نے مومن نمازاں ادا کرن والے نے فجر پڑھیے تے ظہر دا انتظار ہے ظہر پڑھیے تے عصر دا انتظار ہے اللہ اکبر ایک اور پشین گوئی سن لو میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی آؤ ذرا توجہ کرے آج ایمان تازہ ہو جائے گا آقا فرماندے نے جدو کل قیامت دا دن ہوئے گا اللہ اکبر کبیرہ زمین تانبے دی بن جائے گی اللہ اکبر سورج بالکل قریب آ جائے گا اللہ اکبر کبیرہ کسے دے گڈے گڈے پسینہ کسے دے سینے سینے پسینہ کوئی پسینے دے اندر اپنے گناہاں دی لت پل دے اندر ڈوب رہا ہوئے گا نہ کسے درخت دا سایہ ہوئے گا نہ کسے خیمے دا سایہ ہوئے گا نہ کسے دیوار دا سایہ ہوئے گا کسے چیز دا سایہ نہیں ہوئے گا بندہ تے بندہ عام تے عام ہی سے ادھر میرے والے ویکھے آجے عام تے عام ہے اللہ دے نبی بھی کہہ رہے ہوں گے حضرت آدم علیہ السلام حضرت ابراہیم علیہ السلام حضرت یعقوب علیہ السلام حضرت ادریس علیہ السلام سارے نبی حضرت عیسیٰ تے موسیٰ علیہ السلام ربی نفسی ربی نفسی اللہ سانو معاف کر دے وہ کڈا سخت دن ہوئے گا جس دن اللہ دے نبی بھی پکار اٹھن گے اللہ سانو بخش دے سانو معاف کر دے تانو پتا ہے نبیاں دا گناہ کوئی نہیں ہوندا نبیاں دی غلطی کوئی نہیں ہوندی پھر بھی کہہ رہے نے اللہ سانو معاف کر دے اللہ سانو معاف کر دے ایڈا سخت دن ہوئے گا اللہ اکبر کبیرہ نبی اپنی امتاں دے کام نہیں آن گے کوئی بھی کسے دے کام نہیں آئے گا اس دنیا جہان دے اتے سب تو پیارا رشتہ رب نے ماں والا بنایا ہے ماں بغیر لالچ تو کسے تو اپنے بچے نال پیار کر دیئے اپنے بچے نال محبت کر دیئے ابو بغیر کسے لالچ تو اپنے بچے نال پیار کر دے والدین دی ہستی رب نے زمین تے ایسی بنائی ہے رب تو بعد اگر سب تو زیادہ سچی محبت کرن والی روئے زمین تے ہستی ہے تے والدین دیئے
والدین تو علاوہ اللہ اکبر کوئی ایسی ہستی کوئی نہیں جڑی اللہ اکبر کبیرہ بغیر لالچ تو کسی نہ محبت پیار کر دی ہوئے، لیکن او دن ایڈا سخت قرآن کے اندر ہے اللہ اکبر کبیرہ یوم یفر المرء من اخی و امیہ و ابی و صاحبتہ و بنی، جدو کل قیامت دا دن ہوئے گا امی بھی جواب دے جائے گی، ادھر ویکھیا جے ابو بھی جواب دے جائے گا، بہنا بھرا بھی جواب دے جان گے، ہر کسی نو اپنی اپنی پئی نوجوانا اج موبائل تے ساری زندگی گزار دینا ہے، موبائل تے سارا دن گزار دینا ہے، اذان کنا دے اندر پیندی ہے لیکن تینوں ٹینشن ہی کوئی نہیں، تینوں پریشانی کوئی نہیں، پتہ نہیں کس مقام تے موت آ جاوے، رب دا بلاوا آ جاوے، جدوں قیامت دے دن کوئی کسے دے کم نہیں آئے گا۔ میرے تے تیرے مرشد نے فرمایا ہے، میرے تے تیرے پیر نے فرمایا ہے، آمینہ دے لال نے فرمایا ہے، آمینہ دے در یتیم نے فرمایا ہے، وما ینطق عن الہوا نے فرمایا ہے، این اس دن اللہ رب رحمان انہاں بندیاں نو اپنے عرش دا سایہ عطا فرمان گے۔ اللہ او کیڑے بندے نے، او کیڑے خوش قسمت لوگ نے جدو قیامت دے دن کسے چیز دا سایہ نہیں ہوئے گا، سورج بالکل قریب ہوئے گا، نبی بھی نفسی نفسی دے عالم دے اندر نے، کوئی کسے دے کم نہیں آئے گا۔ فرمایا ایک ایسا خوش قسمت بندہ قیامت دے دن آئے گا جدو اللہ فل غصے دے اندر ہوئے گا، اللہ فل جلالت دے اندر ہوئے گا، اللہ اکبر کبیرہ، جہنم بھڑک رہی ہوئے گی، این اس وقت اللہ اس بندے والے وے کے مسکرا پین گے، اللہ اس بندے والے وے کے راضی ہو جان گے، اللہ اس بندے نو اپنے عرش دا سایہ عطا فرما دیں گے۔ او کون ہے خوش قسمت بندہ؟ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے اے او بندہ ہے جندہ دل مسجد دے نال لگیا رہندا ہے۔ اللہ اکبر کبیرہ، تسی میری گل تے غور نہیں کیتی، حضرت آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک رب دے نبی پیغمبر پریشانی دے عالم دے اندر نے، نفسی نفسی پکار رہے نے، اللہ غصے دے اندر اپنی جلالت دے اندر ہے، قیامت دا منظر ہے، سورج بالکل قریب ہے، زمین تانبے دی بن چکی ہے، اللہ اکبر کبیرہ، کوئی بھی نبی رب دے سامنے جا کے گفتگو کرن تو چچک محسوس کر رہے ہے، اللہ غصے دے اندر ہے، نبی سارے جواب دے جان گے اپنی امتانو، اسی رب دے سامنے نہیں جانا، اگر اللہ نے ساڑے کو کوئی بھی سوال کر لیا اسی جواب نہیں دے سکاں گے، اور رب ہے، اور رحمان ہے، اور مالک ہے، اور خالق ہے، رب دے سامنے سارے جان تو تڑپ رہنے، کمب رہنے، پریشان نے، اللہ دے پیغمبر تے نبی بھی، لیکن این اس موقع آتے اس خوش قسمت انسان نو رب اپنے عرش دا سایہ عطا فرما دوے گا۔ او بندہ ہے، اندہ مطلب اے نہیں کہ بندہ مسجد دے اندر بیٹھ جاوے، میرے پیغمبر دی حدیث تے غور کرو، جڑا کام کر رہی ہے، دکانداری کر رہی ہے، اپنا کھیتی باڑی کر رہی ہے، لیکن ان دے دل دے اندر ایک تڑپ ضرور ہے کہ نماز دا وقت ہو جائے گا تے میں نماز پڑھنے واسطے جاواں گا۔ اینی صرف تڑپ رکھن والا کل قیامت دے دن رب دے عرش دے سائے دے تھلے، کیوں بھائی رب دے عرش دا سایہ چاہیے کہ نہیں چاہیے؟ اے دنیا کسی نے ہمیشہ رہنا ہی تھے؟ اللہ